حضرت آدم مٹی تے پانی دے درمیان ہے سن میری نبوت تو تمہیں چمک رہی ہے آدم بین الروح والجسد حضرت آدم روح تے جسم دے درمیان ہے سن ہلے جسم دے اندر روح نہیں آئی سی میری نبوت تو بھی چمک رہی ہے سی پتہ چلیا میرے آقا امام الانبیاء پہلے دیا اور ان قرآن پڑھ کے عرض کرا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ اے محبوب یاد کرو اس وقت یاد کرو اس وقت نو کیونکہ عزیزان محترم میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم او ذات پاک نے جن رب العالمین نے اپنی ذات تو بعد اگر کوئی ذات بنائی ہے محبوب رب کریم فرمایا کلا اللہ ایسا جدو پیار ہویا تو محبوب بنا لو لاقا لما اظہرت الربوبیت کریم کا فرمان ہے لولا کلمہ اظہرت الربوبیت محبوبہ اگر تینوں بنانا مقصود نہ ہوندا تے دنیا بھی نہ بنادا تے اپنے آپ نو ظاہر ہی نہ کردا محبوبہ تینوں بنانا مقصود ایسی تے ہر چیز بنائیا تے محبوبہ اودو تینوں بنایا ہے جدو آپ ایسا تے آپ تو بعد اگر کوئی چیز بنائیا تے تیرے نور والی بنائیا محبوب امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا اللہ تک اللہ ایسا رب تک اللہ ایسا اللہ تک اللہ ایسا بس رب ایسا تے اس چیز نال محبت ہوئی کوئی جانن والا نہیں کوئی پہچانن والا نہیں کوئی ذکر کرن والا نہیں میں صورت تو بھی پاک ہاں جسم تو بھی پاک ہاں ہتھ تو بھی پاک ہاں اکھا تو بھی پاک ہاں زبان تو بھی پاک ہاں قدم تو بھی پاک ہاں مکان تو بھی پاک ہاں لا مقاد اندر رہن والا وا بس میں دی خیال کیتا کوئی ایسا ہوئے وہ جدہ مکان بھی ہوئے جدہ وجود بھی ہوئے جدی زبان بھی ہوئے وہ جدے غلام بھی ہوئے جدے امتی بھی ہوئے جدہ مکان بھی ہوئے جدہ گھر بھی ہوئے وہ ایسا ہوئے جنہوں لوگ ویکھن میں رب یاد اور کرنی ہے رب کریم نے فرمایا بس اللہ تک اللہ ایسا پھر اس گل نال پیار ہویا مولا جدو بندہ کلا ہوئے پھر کیا پیار کس چیز نال ہو سکتا ہے کیونکہ کوئی ہور ہوئے تے پیار ہوئے گا کسی چیز نال بھی محبت ہو سکتی ہے مولا جدو آئی کلا پیار کس چیز نال ہویا فرمایا تینوں نہیں پتا بس پیار اس چیز نال ہویا میں اللہ ایسا پیار اس چیز نال ہویا کہ کوئی ایسا ہوئے جڑا میری پہچان کرواوے سب تو پہلے رب کریم نے اپنے نور تے بعد جس نور نو پیدا کیتا ہے وہ تیرے تے میرے آقا محمد عربی دی ذات پاک ہے رب کریم نے فرمایا میں پھر جدوں ایک خیال کیتا میں نو ایک گل محبت ہوئی کوئی ایسا ہوئے جنہوں ویکھیا جاوے میری قدرت یاد آوے میری کاریگری یاد آوے بس پھر رب کریم نے اپنے نور دے وچوں من نور ہی نور نبی کا من نور ہی اپنے نبی پاک دے نور نو اپنے محبوب دے نور نو پیدا فرمایا رب کریم فرماؤندے آ جدو اپنے یار دے نور نو پیدا کیتا ہے جدو اپنے یار دے نور نو بنایا ہے وہ نور ایڈا سونا بنے آئے ایڈا حسین بنے آئے ایڈا جمیل بنے آئے ایڈا سونا بنے آئے کیونکہ میں بے دل سا دل والا بنایا ہے طالب بن کے مطلوب بنایا ہے محب بن کے محبوب بنایا ہے ساجد بن کے مسجود بنایا ہے محبت نال بنایا ہے پیار نال بنایا ہے وہ ایڈا سونا بنے آئے ایڈا حسین بنے آئے میں بے دل سا بے دل ہو کے وہ ایڈا سونا بنے آئے انہوں اپنا دل دے بیٹھا ایڈا سونا بنے ایڈا حسین بنیا میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے آقا امام الانبیاء دے نور نو رب کریم نے سب تو پہلے پیدا فرمایا اے اوہ نور چل دیا چلاؤں دیا حضرت امام رضی اللہ تعالیٰ نا آپ دی گودی دے اندر تے شکم تے صلیب دے اتھر دے اندر آیا ہے اے اوہ نور اجر حضرت عبداللہ دے اندر آیا حضرت امام سلام اللہ دے اندر آیا اے اوہ نور پاکا جرہ حضرت ابراہیم دے اندر آیا حضرت اسماعیل دے اندر آیا اور حضرت اسماعیل دی اولاد دے وچوں حضرت جناب عبداللہ دے اندر آیا ہے جناب رسول عربی صلی اللہ علیہ وآلہ وسلم عام ذات تو نہیں نے اللہ رب العالمین نے نبیان دا امام بنا کے بھیجیا رسولان دا امام بنا کے بھیجیا اور بھیجیا ساریاں دینا لباب دے اندر ہے لیکن تخلیق سب تو پہلے فرمائیا
بھیجیا بعد اندر آ ظاہری طور تے دنیا تے آقا امام الانبیاء سب تو بعد اندر آئے نے لیکن آقا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم تخلیق سرکار دی سب تو پہلے ہویا فرمایا میرے محبوبہ ادوں بھیجاں گا جدو حضرت آدم بھی استقبال کرن والے ہونگے شیش بھی استقبال کرن والے ہونگے سونیا ادوں بھیجاں گا جدو خلیل اللہ بھی استقبال کرن والے ہونگے اسماعیل بھی اپنے جڑائے استقبال کرن والے ہونگے مختصر عرض 1,24,000 نبی تیرے استقبال واسطے بھیجیا اور صدیق اکبر تو لے کے حضرت امیر معاویہ تک جتنے صحابی بھیجے یہ سارے صحابہ تیرے استقبال کرنے واسطے یہ پہلے کھڑے ہونگے سنیا جدو تو آئے گا یہ تیرا استقبال کرنگے عزیزان محترمہ جیسی محفلاں سجاونے یا نبی پاک دا ذکر کرنے یا خرچ کرنے یا علماء نو بولونے یا نات خانہ نو بولونے یا قرآن دی تلاوت ناتا پڑھونے یا اور بیان کروانے یا اس واسطے سب تو پہلے جڑا ذکر عرش والے رب نے عرش تے کیتا ہے نبیاں نے سنے آئے نبیاں نے سن کے عرض کیتی یا مولا اے کوئی اتنا عظمت والا ہے فرمایا نبیو ہاں اے اتنا عظمت والا ہے اگر اے دا ذکر کرنا مقصود نہ ہوندا اینو بھیجنا مقصود نہ ہوندا تو انو پیدا نہ میرے آقا امام الانبیاء صلی اللہ محفلہ حضرت ابراہیم خلیل اللہ علی نبینا علیہ السلام دا دورہ حضرت ابراہیم نے حکم ہویا اے خلیل عرض کی جی سنیا فرمایا انج کم کر میرا گھر تیار کر آسانیاں ان کو کیونکہ آسانی فرمایا ابراہیم عرض کی جی لجپالا فرمایا میرا گھر تیار کر عرض کی حاضر فرمایا آپ مستری بن جا بیٹے نو مزدور بنا لائے بنا کے تے میرا گھر ذرا کعبہ تیار کر آسانی بالکل آسان تقریب چھوٹے تو بڑے دی سمجھ اندر آن والی فرمایا گھر تیار کر حضرت خلیل اللہ علیہ نبینا نے رب دا گھر تیار کر دیتا جدو رب دا گھر ہویا نا تیار کہ قرآن کہندے ربنا تقبل منا انکا انت السمیع العلیم حضرت ابراہیم عرض کر دیا مولا تیری طاقت دنال تیری توفیق دنال تیرے فضل دنال مولا تیرے کرم دنال تیری توفیق دنال تیرا گھر بنا دیتا ہے تیرا گھر تیار کر دیتا ہے رب کریم دا گھر جدو تیار ہو گیا حضرت ابراہیم خلیل اللہ علیہ نبینا ایک کعبے دے سین دے اندر کھڑے آ کعبے دے رب دے گھر دے اندر کھڑے آ یہ سین دے اندر کھڑے آ ان بڑی جی توجہ جناب دی چاہاں گا میرے ول توجہ رکھنی آ حضرت ابراہیم ان سین کعبے دے اندر کھڑے آ کعبے دے اندر کھڑے ہو کے رب کریم دی بارگاہ دے اندر عرض کر دیا مولا تیرا گھر پایا تکمیل تک پہنچا دیتا ہے تیرا گھر بنا دیتا ہے رب کریم نے فرمایا اے خلیل تو ساڈا گھر بنایا ہے اوے اساں تینوں اپنا یار بنایا ہے ساڈا گھر بنایا ہے اسا تینوں اپنا یار بنایا ہے ہن میں قرآن مجید پڑھ کے دساں کہ رب کریم نے یار کیویں بنایا ہے قرآن دی مور لا دیاں میں کسی کا کہہ نہیں ضعیف جنہاں دی کوئی سند ہی نہ ہوئے لوگوں کو بیان کر کے بابا دے بلے بلے تے کرائی جائے لیکن اسی کا فائدہ نہیں جس اندر قرآن نہ ہوئے تو میرے مصطفیٰ تاریخ کے اندر بڑے رب مصطفیٰ دا فرمان بدلیا ہے نہ قیامت تک بدلے گا قرآن سنیا کرو کہ جرا بولے بہتے تے پتہ نہیں نہ حدیث تا نہ قرآن دا تے نہ پڑھنا نہ سمجھنا اس طرح دا بیان نہ سنیا کرو نہ سنایا کرو اس واسطے اللہ دی لا ریب کتاب اول تو لے کے والناس تک بعدی بے دی بسم اللہ دے بعد نقطے تو لے کے سین والناس دی سین تک اللہ نے پورا قرآن نعت مصطفیٰ بنا چھڑیے تے پھر لوگوں دی کتابہ پڑھنے کے لیے فرمایا اے میرے خلیل تو ساڈا گھر بنایا ان قرآن سننا ایمان تازہ تو زبان اللہ بولنی آؤ فرمایا واتخذ اللہ ابراہیم خلیلا اے
خلیل. خلیل قرآن عربی دے اندر دوستوں بولیا گیا. فرمایا اے میرے خلیل واتخذ اللہ ابراہیم خلیلا، اے ابراہیم تو ساڈا گھر بنایا، انعام دے اندر اساں تینوں اپنا دوست بنایا، اپنا یار بنایا ہے. حضرت ابراہیم خاموش ہون توجہ کرنی آ. حضرت ابراہیم خاموش نے رب کریم نے فرمایا وَجَعَلْنَا لِلْمُتَّقِينَ اماما، اے خلیل ساڈا گھر بنایا ہی اساں قیامت تک تینوں متقی دا امام بنایا ہے. کون نے متقین دے امام؟ حضرت ابراہیم. خلیل اللہ فرمایا تو ساڈا گھر بنایا اساں تینوں متقی دا امام بنایا ہے. حضرت ابراہیم خلیل اللہ خاموش کھڑے آ. رب کریم نے فرمایا اے خلیل یار بھی بنایا ہے، تینوں اپنا جڑا متقی دا امام بھی بنایا ہے. حضرت ابراہیم عرض کر دیا سونیا لج پالا متقی دا امام بھی اپنی مرضی نال بنایا ہی اور اپنا دوست بھی اپنی مرضی نال بنایا ہی. لج پالا میں تے کچھ اور منگنا چاہنا وا. رب کریم نے فرمایا اے خلیل کی منگنا چاہنا ہے؟ کعبے دی مزدوری دی اندر عرض کی لج پالا میں اور کچھ نہیں منگدا، یار اپنی مرضی نال بنایا ہی، دوست اپنی مرضی نال بنایا ہی، متقی دا امام اپنی مرضی نال بنایا ہی. لج پالا میں تے کعبے دی مزدوری دے اندر محمد منگنا. سبحان اللہ. ایک کعبے دی مزدوری دے اندر کی منگنا وا؟ محمد منگنا وا. سنیا مینوں محمد عطا کر دے، محمد عطا کر دے. ہن قرآن نے جڑا نقشہ کھچیا ہے ذرا غور کرنی آ. حضرت ابراہیم نے جڑی گل کیتی آ قرآن نے نقل کیتی آ. حضرت ابراہیم کہندے آ ربنا وابعث فیہم رسولا. حضرت ابراہیم عرض کر دیا مولا ایک قرآن شاید تے گواہے میری اولاد دے اندر محمد عطا کر دے، محمد عطا کر دے، محمد عطا کر دے. رب کریم نے فرمایا خلیل اور تو ساتھ میں آج میلاد منا رہے ہیں. ایک خلیل اللہ خود بھی نبی نے، بیٹے بھی نبی آ، 40,000 نبیوں دے باپ آ. کعبے دے اندر کھڑے ہو کے تیرے تے میرے نبی دا میلاد پڑھے آئے. 5,000 سال پہلے سرکار دی ولادت تو 5,500 سال پہلے کعبے دے سین دے اندر کھڑے ہو کے فرمایا ربنا وبعث فیہم رسولا. لج پالا او رسول عطا کر دے جڑا سارے نبیاں دا نبی ہوئے گا، جدے اوپر آ کے نبوت دا دروازہ بند ہو جائے گا، او رسول عطا کر دے. رب کریم نے فرمایا اے خلیل تیری دعا قبول آ. مکے والا بیٹا بھی تینوں دیتا ہے، مدینے والا بھی تینوں، آب زمزم والا بھی تیرا ہی آ، حوض کوثر والا تیرا ہی آ. آب زمزم والا بھی حضرت ابراہیم دا بیٹا ہے، وہ جن نے ایڑیاں رگڑیاں آب زمزم جاری ہو گیا، جنہوں حضرت اسماعیل کہنے آ. فرمایا کعبے والا بھی بیٹا تینوں دیتا ہی، مدینے والا بھی تینوں دیتا ہی، کیونکہ میرے تے آقا امام الانبیاء مدینے والے نے، حضرت اسماعیل مکے والے آ. فرمایا مکے والا بھی تیرا ہی، مدینے والا بھی تیرا ہی، آب زمزم والا بھی تینوں دیتا، حوض کوثر والا بھی تینوں دیتا. حوض کوثر دے مالک تیرے تے میرے آقا نے، آب زمزم دے مالک حضرت اسماعیل نبی اللہ علی نبینا علیہ السلام نے. حضرت ابراہیم خلیل اللہ نے جدو ذکر کیتا رب کریم نے فرمایا اے خلیل پہلے میرا گھر بنایا ہی، مزدوری دے دیتی آ، پر ہن یار دا ذکر کیتا ہی خالی پھر بھی نہ جا. حضرت ابراہیم نے ذکر کیتا، جد الانبیاء نے کیتا، فرمایا خلیل تقیدہ امام بھی بنا دیتا ہے، لیکن ہن کیتا ہی یار دا ذکر، تے یار دا ذکر کیتا ہی تے انعام لے کے جا. فرمایا اے میرے محبوبہ، اے خلیل اللہ، اے میرے دوست، قیامت تک کوئی نفل پڑھے، کوئی واجبات ادا کرے، کوئی سنت ادا کرے گا، کوئی فرض ادا کرے گا، قیامت تک تیرے تے بھی درود پڑھن گے، تیری یال تے بھی درود پڑھن گے، انعام لے. سارے سبحان
رب نے انعام دیتا قیامت تک تیرے تے بھی درود اللہم بارک علی محمد وعلا آل محمد کما بارکت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید فرمایا محبوبہ ہن قیامت تک اے خلیل تیرے اتے بھی درود پڑھیا جائے گا تیرے اوپر بھی سلام پڑھیا جائے گا تیری آل تے بھی پڑھیا جائے گا کیونکہ جڑا یار دا ذکر کرے خالی نہیں موڑ دا خالی نہیں موڑ دا اے انعام قیامت تک یار دا ذکر کرن والے آ درود تیرے اتے بھی پڑھیا جائے گا تیری آل تے بھی پڑھیا جائے گا میرے نبی تے بھی پڑھیا جائے گا میرے نبی دی آل تے بھی پڑھیا جائے گا حضرت ابراہیم نے ادوں ذکر کیتا 5,500 سال پہلے میرے آقا امام الانبیاء دا ذکر کر کے حضرت ابراہیم نے دسیا ان ڈٹھاں جی دی تانگ دلانو علی حضور آئے نہیں تانگ والے پہلے کھڑے آ ان ڈٹھاں جی دی تانگ دلانو تے بن ملیوں او جدی یاری بن ہجروں جدی یاد ستاوے تے بن صورت خلق پجاری آزم میں اس دی حمد کی کراں میری حمد اس دے کسے میں کی حمد کر سکنا او جدی نات رب دا قرآن پڑھے جدی تعریف اللہ دا قرآن کرے تے جدی تعریف خود خالق کے کائنات کرے فرمایا وارفان علی کا ذکرک محبوبہ سا تیری خاطر تیرے ذکر نو بلند کر چھڑیا میرے آقا امام الانبیاء نے بھی عرض کیتی مولا میرے ذکر نو بلند کیتا ہے میری شان نو بلند کیتا ہی میری ذات نو بلند کیتا ہی لیکن اے میرے سونے ربا ہن میری بھی عرض ہے مولا جی اگر میں نو انہیں مقام دیتے نہیں میں نو انہیں شانہ دیتیاں نہیں میں نو انہیں اپنے جڑے عظمتاں تا فرمائیاں نہیں مولا میری بھی عرض ہے مولا جی میں نو انہیں انعام دیتے نہیں میں نو انہ مقام دیتا ہی پھر جا کر سارا کچھ میرے واسطے تے پھر میری ہر چیز مولا تیرے واسطے یہ کون کہہ رہے ہیں میرے آقا امام الانبیاء فرما رہے ان صلاتی و نسقی و محیای و مماتی للہ رب العالمین قرآن مجید فرقان حمیدہ اللہ رب العالمین دلا رہے کتابہ رب کریم دے پیارے محبوب نے فرمایا عرض کیتیاں مولا ان صلاتی مولا میری نماز تیرے واسطے ان صلاتی مولا میری نماز تیرے واسطے مولا ان صلاتی و نسقی میری قربانی بھی تیرے واسطے مولا و محیایا میری زندگی مولا ایک کون کہہ رہے اللہ جپال مدینے دے تاجدار کہہ رہے حسنین دے نانا جان کہہ رہے حضرت فاطمہ زہرا دی ابا کریم کہہ رہے اور میرے تے تیرے آقا کہہ رہے مدینے دے تاجدار کہہ رہے امت دے غمخار کہہ رہے مولا میری زندگی بھی تیرے واسطے مولا میری و محیایا و مماتی للہ رب العالمین فرمایا مولا میری موت بھی تیرے واسطے اتنے دنیا تے آنا بھی تیرے واسطے دنیا تو جانا بھی تیرے واسطے مولا میری نماز میری قربانی تویوں للہ رب العالمین سنیا توی عالمین توی رب العالمین بس میری نماز میری قربانی میری زندگی موت تیرے واسطے ہے تو رب کریم نے فرمایا محبوبہ جدوں سارا کچھ میرے واسطے اے محبوبہ ساری خدائی تیرے واسطے میں عرش والا رب بھی تیرے واسطے